ہاں، سوکھا رہ گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جناب، سارے بھائیاں دا کی حال ہے؟ امید کرنا خیریت نال ہوسو۔ اچھا جناب، پچھلی ویڈیو شاید تسی ویکھی ہوسی، اساں بنایا بکریاں والا واڑا۔ تے واڑا تے بن گیا، لیکن اوہدے واسطے چھپر بناونا ہے۔ اج کر رہے ہاں اسی چھپر بناون دی تیاری، اس واسطے وڈھ رہے ہاں لکڑیاں۔ اے جناب، وڈھ رہے ہیں پاپولر۔ ٹائم ہو گیا تقریباً صبح دے 8:12 اور اج دن اتوار دا، چھٹی چنگی گزردی پئی۔ ہک تمبو ہک توں تے چھانگ لیا ہے، تے ہن آ چھانگنا ہیٹھوں ہیٹھوں۔ ابو تے ندیم بھائی چھانگ رہے نے او سفیدے، او سفیدے نال بنا رہے نے، کیونکہ انہاں دی لکڑی اتے پاونی ہے۔ تے میں اے چھانگ ایہدی بنا رہیا، لکڑی رکھ کے تے اتے ایہدا چھپر بنسی۔ بوٹیاں دے وچ نا ہکو ٹینشن رہندی کہ بھئی نمبو نہ ہوون، نمبو نکل آئے نا تے لینے تے دیونے پے جاتے ہیں۔ چوہدری صاحب تے شراز لیا رہے نے ریڑھی، جیہدے اتے گڈی اسی لکڑاں لوڈ کرنی ہے۔ شکر اللہ، تو سنا۔ کیا آہدا ہے؟ کیوں؟ کہاڑی کیا کرے تھے؟ تے میں نہ وڈھاں؟ میں تھوڑا والا مڑ تے دینا۔ ہیں؟ ادھر کی کروں؟ جڑی پٹنی ہے۔ کیہڑیاں؟ سفیدے والی۔ سفیدے نے؟ ہاں۔ میں تھوڑا جہا، آ دیکھ، آ تھوڑا جہا رہ گیا۔ ہیں؟ والا مت موڑ۔ ہاں۔ سوکھا رہ گیا۔ یہ تو نہیں کوئی یار۔ ہاں؟ کیا بنے ودے قلعے والی۔ ہاں۔ اتھے لڑا کھاواں۔ ہاں جی، لدائی شروع ہو گئی۔ وڈھ لے تقریباً منٹ ماریا ہے۔ تے ایمبولینس بالکل تیار کھڑی ساڈی۔ ایہدے تے مال آندے ہیں، چوہدری صاحب لیا رہے نے۔ شراز کتھے؟ گڈی جناب ساڈی جیہڑی نا چک دے وچ تقریباً انٹر ہو رہی ہے۔ تے بس لکڑیاں وڈھ لئیاں، چھپر ہن ہالے بناونا ہے، اج بنے، صبح بنے یا فیر اگلے اتوار۔ اساں جناب گھر اپڑے ہاں، بلکہ گھر کی، کسے دے گھر اپڑے بیٹھے ہاں۔ او میں تے یاد ہی نہیں رہیا سی لکڑی لاہن دی ویڈیو بناونی ہے۔ آ ساڈے پیر و مرشد ہن، بجلی دے پیر ہن۔ بجلی دے پیر ہن۔ تے اے جناب بنا رہے نے یو پی ایس، تے مینوں نال لایا نا کہ تہانوں پانی شانی پوائیساں، اتوں مٹھا پانی لبھسی۔ ہن ویہنے آں، سانوں کچھ لبھدی ہے کہ اتوں نہیں لبھدی۔ باقی لکڑی اساں لاہ دتیاں، میں تہانوں وکھا دینا لکڑی اتوں کھلو کے چبارے۔ او جناب لکڑیاں اساں لاہ دتیاں، ساڈیاں لکڑیاں۔ شراز پا رہیا ہے دانے، کھوتے نوں کھوا رہے۔ آہ لکڑیاں دیاں جیہڑا اتے چھپر بناونا ہے۔ او جی، اساں تے بنا رہے ہاں دودھ سوڈا۔ مرشد پیسن بوتل، آہ، پیر وگائی اپنے۔ اساں آہ دودھ آیا نا، اے نال بوتل پئی۔ اے ساجی چیک کرو۔ ہاں جی جناب، اے کی شے بنائے؟ پیسے میرے واسطے؟ ہاں۔ کس شاید؟ ٹیوشن میں پڑھائی کسے نوں نہیں ہے۔ اور میں تے ٹیوشن پڑھائی۔ اے، میری، میں تے ٹیوشن پڑھائی مولوی صاحب دے۔ سلام کوئی نہیں لینا ہو؟ سلام تے لاؤ۔ دوئے پر بولے تو تیرے مارے۔ چلو استاد نال لے۔ او کدھر جا؟